اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم باواز بلند صلوات سارے بولو صلی اللہ الحمدو للہ رب العالمین السلام تو والسلام علی اشرف انبیاء والمرسلین تیرے یزید نے کاٹی رگیں شریعت کی لطف لینے بھائی 4-17 حسین سردار دی عظمت دیاں کچھ لوگ میڈیا تے بکواس کر دیں جی حسین تے یزید اچھ فرق کوئی نہیں کروڑ لعنت تو نہ لوگاں دی زندگی تے ممبر حسین تے کھلو کہ میں 4-17 فرق واضح کرن لگا گال چنگی لگے تائید کر دیں تیرے یزید نے کاٹی رگیں شریعت کی میرا حسین شریعت کو عام کرتا سنی میرا حسین شریعت کو عام کرتا ہے تیرے یزید کا لعنت طواف کرتی ہے میرے حسین کو خالق سلام کرتا بسم اللہ حیدری علی علیہ السلام یا علی علیہ السلام بادشاہ حسین بن وسط رکھن مالک توڑیاں زندگی دراز فرماوین عظمت خاندان زہراتے ایک سلوات بابا دے بلند تلاوت فرماوین ایک قصیدہ بابا جی میرا دل ہے میں قصیدہ جناب نو عظمت حسین تے سناؤں جڑا بندہ ماں دی جھولی چو ماتمی ہے اس بندے نو پتہ ہے جو عظمت حسین کیا ہے شابان دے مہینے چ میں نو بطول دی دھی دے بوئے تو 3 یا 4-17 ملیاں سرکار حسین دی عظمت دی اور ممبر دی قسم ہے ممبر تے جڑا بندہ جھوٹ بولے وہ بندہ لانتی ہے پورے ملک چ میں 17 پڑھیاں مکائے جشن میں بطول دی دھی دی جتی دا صدقہ شیر میں ایک کو پڑھنا ہے اس بندے نال میری گال ہے جیڑا بندہ دے با میں ذکر حسین چ جانا ہے میں بہنا ہے بہ کے بولنا ہے تے میرا شمار عبادت چھوڑے شان تسی چوکھی سنی بطول دے پتر دی کافی دیر دی مجلس شروع میرے تو مولا دے بہت چنگے مدہ خان پڑھ گئے میں ذاکران دیا جتیاں دا نوکران چلو جتنی خیرات میں نو ملی ہے بطول دی دھی دے بوئے تو میرا دل ہے کہ میں 2 یا 3 منٹاں چ دساں کہ سرکار حسین دی عظمت کتنی بلند ہے ماتمی و مادی جھولی چو عظمت حسین پڑھے ذہنہ چے لو سار چاہو میں ڈساں کہ عظمت دا مالک ہے اکبر دا بابا اور میرا مولا کیڈا وڈا موجز نما ہے وطن آلے و شاعری دی قدر کرن والے لوگو لفظاں دی قدر کرن والے لوگو پہلیاں 3 یا 4-17 جس بندے دی سمجھ چاہ گئی ہمیں نگے پڑھن دی ضرورت ہی نہیں کس عظمت دا مالک ہے حسین ایک کو سلوات پڑھو با جماعت میں قصیدہ سڑا ہوا جہاں میں ذکر مولا کا بپا ہونا ضروری ہے یا علیہ السلام جہاں میں ذکر مولا کا بپا ہونا لو جی ممبر دی قسم ہے جس کلم دا میں قصیدہ شروع کیتا ہے اے بھائی آصف کمال مجلس چاہ گئے بسم اللہ تشریف لائے جی مولا دے بڑے سونے ذاکر شاعر مدہ خان انہ دی کلم دیاں لکھیاں 17 اور ممبر دی قسم صرف میں نہیں ملک دے بڑے ذاکر بھائی آصف کمال دیاں لکھیاں 17 پڑھ دے بطول دی دھی دی مور ہے بھائی دی کلم تے لو بھائی بھی آگئے پیر سرفراز شاہ بھی آگئے مالک زندگی دراز فرماوے اے ندی موجودگی چ میں 4-17 پڑھا تے 10 حسین دی عظمت کتنی بلند ہے جہاں میں ذکر مولا کا بپا ہونا ضروری ہے جہاں میں ذکر مولا کا جنہا امام علی ہے دو بازو بلند کر کے حیدری ذکر
خارچہ بھی جس بندے دا عقیدہ ہے کہ میرا رزق بطول دے پتر دی جنتی تھلے، اس عقیدے دے مالک نال میری بات ہے، جہاں میں ذکر مولا کا بپا ہونا ضروری ہے۔ وجہ کیا ہے؟ ہاں ہے حسین بن علی تیرا گدا ہونا ضروری ہے، حسین بن علی خارچہ ہونا ضروری ہے، تیری آمد پڑھوں کیسے میں خاکی ہوں تو نوری ہے، تیری تنزیل پڑھنے کو خدا ہونا ضروری ہے۔ ان ہاتھوں دی خیر ہوئے، جیڑا ہاتھ اٹھے کسی دا محتاج نہ ہوئے، مالک زندگی دراز فرمائیں جی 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 تیری آمد پڑھوں کیسے میں خاکی ہوں تو نوری ہے، تیری تنزیل پڑھنے کو خدا ہونا ضروری ہے۔ لو جی جتنے بزرگ بیٹھے ہو ایک گل دا جواب دیو، آج لوگ چوکھیاں عبادتاں کیوں کر دیں؟ جنت جان واسطے، چنگے کام جنت جان واسطے، مگر آؤ دساں بطول دے باب نے جنت سستی بڑی کر چھڑی۔ شبیر دنیا تے آئے جڑا شیر میں پڑھنا چاہنا، بطول حضرات دی جھولی چو محمد مصطفیٰ نے پتر نو ہتھاں تے چاہیا، چومیا سینے نہ لائے، منظر دے نیچے رکھنے، دکل باب ہوئی، نبی ٹردے ٹردے دروازے تو باہر، بلا تشبیح سجے موڑھے نال علی بادشاہ، ویکھیا کیا ہے سرکار محمد مصطفیٰ دے صحابی مدینے دے گردن واہ دے لوگ عمران دے پتر دے دروازے اگے جمع، لوگ قدمہ تے جو کیوں نہ کہ یا رسول اللہ شہزادے دا تعارف کراؤ جڑا شہزادہ توڑے ہاتھا تھے، جڑے حسین دے ماتی میں اٹھے لطف لڑے، نبی پتر دا منہ چومے، پھر مدینے دے لوگاں دے پاسے ویکھے، پھر حسین دا منہ چومے، پھر صحابہ دے پاسے ویکھے، بطول دے پتر دا تعارف کروا کے پیا دن میری قسمت میرا بچپن میرے ہاتھوں پہ آیا ہے۔ تو آڑے ہاتھاں دی خیر ہوئے بھائی، جڑا ہاتھ اٹھے کسے دا محتاج نہ ہوئے، جتنے زہرہ دے بسم اللہ یا علیہ السلام، او جنت علی گالوی ذہنی چھ رکھنی ہے، نبی پتر دا تعارف کروا کے پیا دن میری قسمت میرا بچپن میرے ہاتھوں پھر آیا ہے، میرے قسمت میرا بچپن میرے ہاتھوں پہ آیا ہے، یہ وہ ہے جس کی مادر کی رضا کا مجھ پہ سایہ ہے، یہ وہ ہے جس کی مادر کے رضا کا مجھ پہ سایہ ہے، میرا میں سب میری محنت شریعت کو بچائے گا، ملا رب سے وہاں میں یہ زمین پہ رب بلائے گا، اگر جنت بڑی شے ہے تو پھر جنت میں جانے کو میرے شبیر کی دل میں ولا ہونا ضروری ہے۔ کاڑے ہاتھاں دی خیر ہو لبیک یا حسین، بسم اللہ ایک سطر اور پڑھئے کسی، میرا دل ہے کہ جتنے علی ولی اللہ پڑھنے والے سارے ہی علی دے نوکر ہو، دوجہ بندے دے تھے کم ہی کوئی نہیں، میں ایک یا دو منٹہ میں دساں جو علی دے نوکران دی فضیلت کتنی بلند ہے۔ اس بعد ایک سطر حکم دی تمیلی چباس دی علم دی پھر ذکر مصاحب بھائی نو ممبر دیواں، میرا گھر ہے، میری حیثیت بانی دی ہے، حکم آئی تعمیل ہوگی، دعا لینا مقصد آئی بزرگاں کو دعا چوکھی مل گئی۔ لو جی میں 2:17 میں دساں جو علی دیاں نوکران دی فضیلت کتنی بلند ہے۔ علی والے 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 سنی سنی ہاں علی والے علی والے علی والے سلامے اون ماوانو سلامے ماوانو جنائے لالین پالے علی والے علی پھر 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 توڑے ہتھاں دی خیر ہوئے حیدری لو جی بسم اللہ حیدری لو جی جنہ 17 سے میں قصیدہ شروع کیتا ہے ماحول بن گیا دعا چوکھی مل گئی علی والے اس ماں دی عظمت نو ایک سلام نہیں کروڑا سلام نے پیر اسد شاہ جی جس علی علیہ پتر پالے بابا در شاہ جی سرفراز شاہ جی جتنے میرے بزرگو سکول لائف کالج لائف ذاکری لائف لوگ اجے توڑی سوال کر دیں آزاداران دی جیب چک پیسہ نہیں زہرا دے پتر دی مجلس ہی ضرور جانے
मातमी दी जेब विच पैसा नहीं, अब्बास दा मातमी जलूस जरूर अटेंड करना है, गाजी सरदार दा मातम करना है। इसकी वजह क्या है? आज़ादारां दे शौक किरण पीर अज़र शाह जी पाकिस्तान दे हर मिंबर ते खलो के हर आज़ादार दे शौक दी तर्जुमानी करके मैं 70 पढ़िए लोग सवाल कर देन, दसो इन आज़ादारां दा शौक केड़ा है? मैं हर मिंबर ते खलो के दसे कि इन आज़ादारां दा शौक केड़ा है? इन्हां दा हर अमल दुनिया तो भारी है, इन्हां दा शौक मशहद को या करबल दी ज़वारी है। बिस्मिल्लाह। जेड़े हाथ उठन भाई किसी दे मोहताज ना होवेन, मालिक जिंदगी अंदर आप फरमावेन इन आज़ादारां दे शौक केड़े ने? इन्हां दा हर दुनिया तो भारी है, इन्हां दा शौक मशहद को या करबल दी ज़वारी है। नजफ जावे या घर रहवे मजलसा नहीं छोड़े ने, मातमी है जलूसा तू कदी रुख नहीं मुड़े ने। जलूसा विच चंदे जलूसा दे अलम अब्बास दे काले अली वाले अली वाले जियो पे आखिरी सत्र कसीदा। बिस्मिल्लाह। लो जी एक सत्र कसीदे दी और फिर हुक्म दिता है, जेड़ा एक हुक्म होया फिर वैन कर सा भाई नूं मेंबर देवां। सरकारे गाजी दी अजमत तुहाडे ज़हन च कि किस अजमत दा मालिक है? अली दा अली पुत्र। 2 या 2.5 साल पहले मैनू आका आज़ादी दे बूहे तो 4 17 मिलियां सरकारे वफा दे अलम दी शान नहीं। मैं पूरे मुल्क च पढ़ियां, कसीदा मेरे नामे लगा, मेरी पहचान बनया। आज हुक्म दी तामील कर दिया, मेरा दिल है 110 चक गिरदो नवाह दा मजमा में दसां के सरकारे अब्बास दे अलम दी फजीलत कितनी बुलंद। लाख शुक्राने ज़ात तेरी दे ते पीर दितई अलमा हर कहंदे पीर न कर्मा वाले ते मेरा पीर जलालिया जैंदे रोहब कनू पैरुस्तम कंबण ते मेरा पीर ओ ताकता गाजी दा नौकरा कि सरकार गाजी दे अलम दी फजीलत कितनी बुलंद है। जैंदे अलम तले झुके पाक कलंदर ओ ऊंचियां शाना और 2:17 वेखो किस अजमत दा मालिक है उम्मल बनीन दलाल दा अलम। अलम मेरे मुर्शद गाजी दा, अलम मेरे मुर्रे गाजी दा, अलम मेरे मुर्शद गाजी दा। इन्हें जड़े गाजी दा नौकर दो बाजू बुलंद करके हैदरी सुड़ी सुड़ी गाजी दा। जा जाते घर घर थे घर घर थे जहाँ जाते जहाँ जाते घर घर ते जड़ा लहरांदा है साडे सीने विच ठंड पांदा है। अलम मेरे मुर्शद तुहाडे हत्थां दी खैर होवे, जेड़ा हाथ छोटे किसी दा मोहताज ना होवे। बिस्मिल्लाह जी। अली अलैहिस्सलाम अली अलैहिस्सलाम। लो जी आओ एक सत्र च मैं दसा कि गाजी दा अलम बिस्मिल्लाह करन जी मोमना वास्ते की ते मुनाफिका वास्ते की। सर चाके वेखे मेरे पासे जड़ा दूर नजरिया आंदा है
ठंड पांदे साडे सीने विच ठंड पांदे जड़ा दूर नजरी आंदे तवज्जो साडे सीने विच ठंड पांदे पांदे हम करदा जिगर जलांदे अलम मेरे मुर्शद गाजी दा तो साडी हो जी लो जी सलामत रहो बादशाह हुसैन वस्ता रखन लो जी 70 आखिरी पूरा फजाइल एक पास एक 70 एक पास से इतनी सोहनी मैनू मखदूमा ने 70 अता की मैं बतूल दी धी दे बूहे ते करोड़ सजदे करा सजदे घट ने मेरी 70 वधनी और मैं तुहाडी दुआ दा कोई वड्याई नहीं मैं मुल्क च जशन ते मजलसा मुकाए ने 70 ते हर बंदे दे मुशाहिदे दी बात है पहली दफ़ा किसी घर चो अलाम बरामद होवे तो कुछ बंदे रस्ते च आ जाते वो आदमी नहीं असा कसम चुकी असा कुरान चुके कि असी अलाम निकलन नहीं देना जी जी कोई लड़ाई वाली बात नहीं मैं 71 पढ़न लगा मीडिया का दौर है मैं बचपन च वाक़यात वेखे उम्मल बनीन दे लाल दे मातमी गाजी दे नौकर पहली दफ़ा किसी घर चो जलूस कड्डन बाबा जी अलम बंदे तकलीफ होंदी है बंदे रस्ता रोक लेंदे वो आदमी असा कसम चुकी कुरान चुके कि असी अलाम निकलन नहीं देना आओ इस मिंबर ते खड़ के उन्हां लोगों नूं चैलेंज करके गल केड़ी आख रहे हैं भावे मुल्ला कुरान को चुकिया फिर भी अल्लाह में अब्बास नहीं रुकिया क्यों रुकिया है तशमर कोलू नहीं झुकिया अलम मेरे मुर्शद गाजी दा बिस्मिल्लाह तू सारी हो जी बिस्मिल्लाह पानी दे यार अच्छा जी अच्छा चलो ठीक अली अलैहिस्सलाम भावे मुल्ला कुरान को चुकिया फिर भी अल्लाह में अब्बास नहीं रुकिया क्यों रुकिया है तशमर कोलू नहीं झुकिया अलम मेरे मुर्शद गाजी दा सलामत रहो जी एक सलवात अजमत खानदान ज़हरात बाबा से बुलंद तिलावत बस फजाइल मेरे हिस्से दा काफ़ी भाई मिंबर ते आ गए हुक्म दी तामील कर दिया चोखा पड़ गया 7 या 8 मिनट की नौकरी हो रह गई तारीख कह रही है मुहर्रम के चांद में सैदानियों के बख्त अचानक उलट गए सैदानियों के बख्त अचानक उलट गए इतनी गरीब हो गई बेटी अमीर की इतनी गरीब हो गई ज़हरा की लाडली 1400 साल तो शिया कौम नू मिट्टियां ते बह के फ़कत एक बात रो आ गई है ज़ैनब के एक लिबास में 2 साल कट गए हाय निकली है भाई उन्होंने बंदियां दी जेड़े बंदे मातमीन जी जी मैं नौकर हाँ रोना मकसद दिन ने अली दियां दियां नू मुकान देवन दे तारीख कह रही है मुहर्रम के चांद में सैदानियों के बख्त अचानक उलट गए जुमला मैं आखने आए तेरे वास्ते चे इतनी गरीब हो गई बेटी अमीर की कौन गरीब हो गई है जिंदे भेरावां दे कपड़े जन्नत चुआने इतनी गरीब हो गई ज़हरा की लाडली मैं भेड़ा दे पर्दे कुर्बान करा ज़ैनब के एक लिबास में कई साल कट गए पढ़ा कुछ हो रही लेकिन मैंने हुक्म होया कि हुसैन दे उस यूसुफ पुत्र दे दो वैन सुनाओ जिन्हों ज़हरा दा पुत्र तहज्जुद दी नमाज पढ़ के चुमदा चुमदा रजदा पढ़दा पिया रोते अकबर दी वो शादी दीवा नहीं वेख्या प्यू परना के रो के ज़हरा दा पुत्र आदई मैं को कुछ नहीं दिसदा विच करबल दे मसला दा पुत्र वाह भाई वाह भाई तेरे तराजी मां हुसैन की तेरी आए कबूल फरमावे ते खड़ा हकला देंदा ओए आज गाजी को अकबर दी लाश ते आके ओ कदी मुंह चुमदा कदी गल चुमदा हाथ भजी होई सांग च सैयदा दे अकबर अख खोलो प्यू बुढ़ड़ा हो गई सदके सदके भाई सदके जे 70 का हुक्म है वो सुन लो जी जी नौकर जी मैं नौकर 1000 दफा आखा हाई रोती अकबर दी शादी दी ते नहीं वेखिया प्यू पर ना के
میں کو کچھ نہیں دسدا وچ کربل دے مسلح دا پتر صدقے ماں حسین دی بھائی تواڈی ہائے قبول فرماوے ٹھہر ترے کمینیاں دھوکھا دے کے مارے حسین دے پتر علی اکبر جوڑا ہے ہوتے جے حکم میں حکم دیتا ہے 2 یا 4 منٹ دی 70 پھر ایک وین بھائی نو ممبر دین لگے میں کیا کہہ دی ترے کمینیاں دھوکھا دے کے مارے حسین دے پتر علی اکبر جتنے مامدیاں جھولیاں چو ازادار ہو ماتمی ہو شیعہ ہو یا کوئی سنی بیٹھے آگا نسیم عباس رضوی لاہور علیہ مالک انہوں دے درجات بلند فرماؤ انہوں نے کسے بندے سوال کیتا یا آگا صاحب حسین دے پتر نو برچھی کمر علیہ پاس ہو لگی یا سینے علیہ پاس انہوں نے کہا اکبر نو برچھی کمر علیہ پاس ہو لگی انہوں نے کہا آگا صاحب کوئی دلیل انہوں نے کہا کائنات چما پتر ہی نہیں جمعہ جیڑا بنو ہاشم نو سامنے اپنے سینے تو بسم اللہ کہہ رہا بھائی مالک تیری ہائے قبول فرماوے میری جی میری پنی خیرات میں پھر آدھا کائنات چما پتر نہیں جمعہ جیڑا بنو ہاشم نو سامنے کھلو کسی نے توار کرے کتاب مجالس المنتظرین دے جملے کتاب اللہ لکھ دے کہ میدان کربلاج سب تو زیادہ حسین دے قاتل اکبر مارے سرکار عباس نو تے لڑنی کسے نہیں دیتا پابندی آئی علی دے علی پتر تے لیکن لیلہ دا پتر میدان کربلا جس پاس سے گئے بابا جی لاشاں دے ڈھیر لگ گئے جس لئے کمینیاں سمجھے نا جو انج نہیں مردہ ایک کمینیاں دن اس نو دھوکھا دے کے مارو کتاب اللہ لکھ دے کہ جس راستے تو حملہ کر کے اکبر خیمے آوے اس راستے دے آس پاس جھاڑیاں یہ آدھے 2 اس پاس سے بے جو ایک اس پاس سے ہون حسین دا پتر جس لئے حملہ کر کے واپس آوے ایک گلہ لاؤ دوجہ برچھی جھپال برچھی دا مار سونا حملہ کر کے لیلہ دے پتر گھوڑے دی واگ بلائی اکبر دے گھوڑے چوتھا یا 5واں قدم چاہیے کمینہ گو ہس کے پیادہ اکبر تینو جانگ یاد دے تیری پھوپیاں دے خیمیاں نو بھا لگی اینج کر کے دیتے حسین دے پتر تے ایک کمینے برچھی دا پھل اکبر دی کمر اچ مارے اتنا وزنی آئی وار کمر چیر کے برچھی دا پھل سینے چو باہر آگے جیڑے بزرگ بیٹھے ہو برچھی دا تصور کرو اگلا حصہ لوہے دا پچھلا لکڑ دا اس کمینے برچھی مار کے سورا دے بھیرا دی کمر چ برچھی دا پھل بن چھڑے اے جو ملا توڑے سنن اللہ جس واسطے میں 17 شروع کی تھی جتنے میرے بزرگ بیٹھے ہو توڑی ہائے ضرور نکل سی سگرا دے بھیرانو برچھی لگی ہے نا تے گھوڑے دے گل چبائیں پا کے پیادے جتنا جلدی ہو سکتی میں نو خیمیاں دے قریب پہنچا گھوڑا دے کیوں مولا اکبر دے تو نہیں جان دا پیو ضعیف ہے میں جوانا میری لاش میرے پیو پیریاں پھوپیاں تک پہنچاونی گھوڑے دوڑنا شروع کیتے کتاب لکھ دے 8واں یا 9واں قدم آئی حسین دا پتر گھوڑے دی زین تو زمین تے آئے لام دے پہ اکبر حقل دیتی ہے بابا پتر جھان پہ نہیں پڑھ سکتا جو شبیر پتر دی لاش تے کیویں آیا کیڑے رنگ چایا اکبر دی اکھی باندھ ایک ہاتھ سینے تے شبیر اٹھ دا تے باندھا پتر کو اکبر بابے دی خوشبو محسوس کی تھی اللہ جانے کتنے بندے ہائے کر سو کتنے ماتم کر سو انج کر کے کھیں کھول کے دے بابا آ گئے ہو جی اکبر آ گیا بابا تو اڈے چہرے تے مٹی کیوں ہے جملہ سمجھیو جڑا ماتمی بیٹھے بابا گھوڑے دی زین تو میں جھڑیاں مٹی تیرے چہرے تے شبیرہ دے اکبر کتنی وار جھڑے بابا ایک وار جھڑیاں پیشانی چم گیا دے اکبر تیری جوانی دی قسم ہے خیمے تو تیرے تک میں 36 وار زمین تے منہ دے باہر جھڑیا اکبر بسم اللہ پڑھ کے اپنی زبان پیو دے چہرے دی مٹی صاف کی ایک ہاتھ سینے تے دوجہ ہاتھ متھے تے رکھیا دے بابا پتر دا آخری سلام ہوئی شبیرہ دن اکبر ٹور چلے ہیں زندہ میں بھی نہیں رہنا آج انہیں سلام کر جو میں پہلے کرتا ہوں اکبر دے بابا کیویں شبیرہ دن پہلے تے دوئے ہاتھ متھے تے رکھیا دے بابا پتر دا سلام ہوئی ہائے تیرے واسطے چاہے نکل سی اکبر دے بابا تو ضعیف ہے میں جوان نہ اس گل نو راز چران دے پتر دے ہاتھ رکھیا دے ہاتھ چاہ میں ابراہیم نہیں میں حسین شاباش سونی آئے کرن اللہ دیاں علی دیاں راضی ہونی اکبر میں بطول دا پتر حسین ہاتھ چال بسم اللہ پڑھ کے لیلہ دے پتر سینے تو ہاتھ چاہیا شبیر ویکھیا آئے ہو میں بطول دے پتر دے حوصلے تو کائنات دے حوصلے کروا اکبر برچھی لگی جی بابا برچھی لگی اکبر کہیں ماری بابا 3 کمینے رل کے ماری اکبر درد ہوئی نہیں بابا تے پھر روندہ کیوں ہیں پیو دیاں قدمہ تے ہاتھ لا کے دے کمینے برچھی مار کے تانا مارے جڑا تیرے پتر نو مگا گئے
شبیر آدن کی آکھیا سو بابا برچھی مار کے گھوڑے دے سامنے ناچ کے آدھائی کیوں ہو تیرے پیو دا نا حسین ہے شاباش علی دیاں دیاں راضی ہونی اور میں سنے ہیں تیرا پیو بڑا وڈا صابر ہے آج پتر دے سینے چو پھال برچھی دا کڈے پھر مننا جو حسین صابر بس میں وین دے قریب آگیا اکبر تیری کیا منشاہ ہے بابا تین جا صابر پیو دا پتران جی میں مرضی آوی پھال چھک شبیر بسم اللہ پڑھ کے آستینہ الٹیاں پیو دیاں قدمات ہاتھ راک کے آدھا ہے ایک گل دا خیال رکھیں بابا او سامنے تریوے کمینے ویکھ دے پہ شبیر آدھن اکبر او کلے نہیں او ایک اللہ دا رش کھل گئی او 1.25 نبیاں دی قطار پتر دا سار ہاتھ تیرا کیا دے او پہلی صف کالا برکا نظر آئی اکبر او دادی حاجرہی او دادا ابراہیم ہے او دادا اسماعیلی لیلہ دا پترہ دے بابا پھر انج برچھی نہیں کرنی بابا سجے پاسے اٹھ میرے کھبے پاسے آ شبیرہ دن کیوں کوئی راز ہے پیو دے قدمت ہاتھ رکھ کیا دے بابا تیری کانڈے خیمے والے پاسے تے مت دادی حاجرہ انج ناکھے جو ماں والے پاسے کانڈ کر کے پتر دے سینے جو پھال برچھی دا کڑے شبیر بسم اللہ پڑھ کے اس تو مختصر میں کر نہیں سکتا پتر دے کھبے پاس اکبر تیارے پھل کڈا جی بابا جی میں مردی آوی 10 چکالیوں ممبر دی قسم شبیر نادی علی پڑھ کے کھبا ہاتھ اکبر دے سینے تے رکھے ہے سجا ہاتھ برچھی پائے پہلا ہلاوہ دیتے زمین ہلیے آسمان ہلیے دوجہ ہلاوہ دیتے نبیاں دیاں تسبیاں ڈھے گئیاں نوران دیوال کھل گئے تریجہ ہلاوہ دیتے اکبر پیو دیاں قدمات ہاتھ رکھیا دے بابا غور نال ویکھ میں نہیں پیا ہل دائے زمین پہ ہل دیئے شبیرہ دن اکبر کلی زمین نہیں پہ ہل دی او ویکھ اللہ دا عرشی ہل دا کوشش کری جڑا ماتوی بیٹھے حسین ارادہ کیتا جو میں چوتھا علاوہ دیوا حسین دی نظر پہ یہ دو ہاتھ نے جڑے اکبر دا سینہ پہ مل دین سیدہ دے کون اس لئے میرے پتر دا سینہ ملنا لا آلے آلے آواز آئیے حسین رام نال کڈے دادیاں نو پوترے بڑے پیارے ہو دین او میں تیری ماں بطولہ میں بکیا چھوڑ الحمدللہ علی دیاں دھیاں توڑے تیرا دیو لو جی کہ منت کرن لگا اتھے نہیں میں ہر ممبر تے جتھے لیلہ دے پتر دے وین کردہ پیر سرفراز شاہ جی ہاتھ مان کے منت کردہ آج چوکھا رسا ہو گیا تو سب بطول دیاں پتران تے دھیاں نو مکان پہ دین دیو مگر جیڑا وین میں شروع کیتا ہے آج جوان نہ دے حصے دا پرسا ہے جوان کوشش کری تیرا پرسا چوکھا ہوئے کیوں آدھا پیادہ شاکا لیوں جس لے اکبر دی شہادت پڑھئے اکبر دی ماں لیلہ دی من ہے ہر جگہ میرے پتر دی شہادت نہ پڑھی کرو کیوں جس لے جوان پرسا نہیں دین دے پردے چلے لیلہ زینب دا ہاتھ ناپ کے آدھئے نانو کے پتا او میرا اکبر کے ڈا سوڑ الحمدللہ زہرہ جائیاں تو آڈے تیرا دیو شبیر ارادہ کیتا جو میں پنجمہ ہلاوہ دے اکبر آدھے بابا برچھی انج نہیں نکلنی شبیر آدھے اکبر بات کیویں حوصلہ سائی کڈو تے میں کوین سمجھا عالمہ کیویں نکل سی اکبر آدھے بابا برچھی دیاں تریوے نوکا مڑی ہوئیاں نوکا میریاں پسلیاں وچ پھس گئیاں شبیر آدھے کیویں کڈا دے بابا ہاتھ پچھے کار دوئیں زانو میرے سینے تے رکھ شبیر بسم اللہ پڑھ کے دوئیں زانو اکبر دے سینے تے رکھے نا دے بابا ہن نادی علی پڑھ کے برچھی نو ہلاوہ دے رومن علیہ شبیر اللہ اکبر پر کے برچھی نو ہلاوہ دیتے برچھی باہر آئیے کلی برچھی نہیں جوان دا جگری باہر آئیے اس لئے سیدہ دے نانا تیرا دین بچ گیا علی دیاں دھیاں تو آٹے تیرا دی ہوئے آخری 70 برچھی کاٹ کے ایک پاس سے رکھیے بطول دلال اکبر دیاں اکھی باندھ ہونے لگ بھیڑا دے پھیرا میرا جملہ سمس سیدہ دے اکبر اکھی باندھ نہ کرے میں وعدہ کر آیا اکبر آدھے کہندے نال وعدہ کر آیا پتر دماغ چوم کے سیدہ دے اکبر میں بھیڑا نال وعدہ کر آیا اس لے پیو دیاں قدمات ہاتھ رکھ کے مدینے آلے پاسے منہ کر کے آدھے ہائے سغرا او مینو برچھی لگ گئی ہے میرے ملن دی تانگ لہا سیدہ دے اکبر تو جوان میں ضعیف ایک بزرگان دے حصے دی 70 اور میرے حصے دی مکان ہوگی اکبر کوئی توں کار کچھ میں کردہ اکبر بسم اللہ پڑھ کے پیو دے گل چباہی پائیاں شبیر اکبر نو لے کے ٹرنا شروع کیتا ہے مجالس المنترین اللہ لکھ دے 7واں قدم حسین چاہے جا شبیر دی کانڈتے کا ہاتھ آئے ہولے ہولے آواز آئی حسین میں بھی مدد نو آوا سیدہ دے کون اس ویلے میری مدد کرنا لا ہولے ہولے آواز آئی حسین نہیں سنجھاتا میں تیرا بابا لیا پتر دی لاش رے تیرا کیا دن بابا انصاف نال ڈاس خیبر دا دار پٹنا اوکھے یا جوا علی دیاں دھیاں تو آٹے تیرا دیوں یا جوان پتر دی لاش چاونی
شبیر ٹرنا شروع کیتا ہے اکبر دا منہ ملا تشبیح حسین دے سینے نال سیدہ دا اکبر بول میں بڑھڑا ہو گیا اکبر اکھی باندھ نہ کری آدھا بابا جتنا جلدی ہو سکتی میں نو خیمے چلے چل میری اکھی باندھ پہ ہوندیاں کتاب اللہ لکھ دے ناما قدم چاہے اکبر دا سار ایتھو لے کے شبیر دے ہاتھاں تے آئے اگلا سفر ان کی تسجے میں کاری قرآن کچھ آ کے ٹر دے اجا خیمیاں تو 7 قدم دور آئی جا سورا دے پھر آدیاں اکھی باندھوں میں لگ پیان پتر نو ریتے سمایا سے تے دوئیں بائیں ودھا کے پیادہ ہو جنہ ملنے جی دے آئیو اکبر کون جلدی با ہیر آؤ میرا نہیں بچدا حق بندہ یہ تھائی ممبر چھوڑا اوکھا تے باہمیں سوکھا پتر نو لے کے خیمے چاہے تاریخ آدھی ہر پردے دار اکبر دی لاش تے پتھران دا ماتم کیتے دس شکلیں ہر بی بی آئیے مگر جس لے اصغر دی مار رباب آئیے کوئی نوے رنگ چاہیے وال کھلے ہوئے ان 6 مہینے دا پتر چاہے ہوئے اکبر دے سیلے تے پتر نو رکھے آس وہ اکبر دے سیلے تے ہاتھ رکھ کے آدھی اے تیڑے پھال بر چھیدہ